الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا ولسانا ذاكرا وقلبا شاكرا أما بعد فأعوذ بالله السميع العليم قال الله تبارك وتعالى في القرآن المجيد بسم الله الرحمن
الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. وقال الله تبارك وتعالى في موضع آخر فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. قرآن کریم فرقان حمید دیاں دو آیات مقدسات مسنون خطبہ دے اندر احباب دے سامنے تلاوت کیتیاں گئیاں نے. اللہ رب رحمان دے اگے دعائے مولا کریم حق سچ کہن دی اور اودے تے عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے. رسول مکرم شفیع معظم صلی اللہ علیہ وسلم دے امت تے جو حقوق نے اونا دے وچوں بنیادی حق جو اللہ رب العالمین نے امت دے ذمے لگایا ہے وہ ہے تعظیم مصطفیٰ، احترام مصطفیٰ. رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی تعظیم و توقیر، ادب و احترام امت دے ذمے بہت بڑا فریضہ ہے، ذمہ داری ہے. اور آپ صلی اللہ علیہ وسلم دی ذات دا ادب و احترام، تعظیم و توقیر خود اللہ رب العالمین نے حکماً ارشاد فرمایا ہے. آپ دی ذات گرامی دی تعظیم اور توقیر اللہ نے تمام ملائکہ تو کروائی، میرے محبوب دی تعظیم و توقیر اللہ نے جلیل القدر ملائکہ تو کروائی. آپ دی ذات گرامی دا ادب و احترام اللہ نے تمام انبیاء تو کروایا، اور آپ دی ذات اقدس دا ادب و احترام اللہ نے ہر مخلوق تو کروایا. جنات نے بھی، ملائکہ نے بھی، اللہ دے برگزیدہ اور چنیدہ انبیاء نے بھی، اور جلیل القدر ہستیاں نے میرے پاک نبی دی عزت و احترام، تعظیم و توقیر کیتی ہے.
چونکہ اے حکم ربانی ہے، ارشاد خداوندی ہے، اس کتاب کریم دے اندر جتھے اللہ نے اپنی عزت دا اور اپنے ادب دا تذکرہ فرمایا، اس تو متصل بات اللہ نے اپنے پیغمبر دی عزت و احترام دا بھی حکم دیتا ہے، اور اس قدر آپ دی ذات دا ادب و احترام ضروری ہے کہ رب کائنات نے فرمایا چاہے تسی اعمال پہاڑاں دے برابر لے آؤ، عبادات معاملات دے اندر اللہ دے حضور تقرب حاصل کر لو، لیکن اگر میرے پیغمبر دی ذات دا ادب و احترام نہیں ہوئے گا تو آڈے پہاڑاں جیسے اعمال بھی اللہ دے ہاں عقارت کر دیتے جان گے۔ اور یہ اتنا اہم مسئلہ ہے کہ رب کائنات نے ہر اس دروازے نو بند فرمایا، ہر اس رستے نو بند فرمایا کہ جس رستے دے وچوں ادنا جی بھی گستاخی اور بے ادبی معلوم اور محسوس ہوئی تو رب کائنات نے اپنے احکامات بدل دیتے۔ مثال دے طور تے زمانہ نبوت دے اندر جدوں لوگ آپ صلی اللہ علیہ وسلم نو اپنے وال مخاطب کرنا چاہندے تو لفظ رائی نہ بول دے سی، را الف را عین اور نون الف نا، ایک قرآن دا لفظ ہے، اے دا معنی ہے کہ آپ متوجہ ہوئیے اور ہماری بات کا جواب دیجئے۔ اس لفظ دے اندر قباحت کوئی نہیں سی، لیکن اس زمانے دے مشرکین گستاخان انہوں نے اس قرآن دے لفظ نو بگاڑیا، رائنا دی جگہ تے رائینا کیا، عین تے نون الف نا دے درمیان یا دا حرف لگا دیتا، اور اس ایک حرف دے نال میرے پاک نبی دی گستاخی دا پہلو نکل رہا سی۔ تو رب کائنات نے فرمایا اج تو بعد جنہیں بھی میرے پیغمبر دے نال گفتگو کرنی ہے رائنا دی جگہ تے انظرنا کہنا ہے۔ انظرنا دا معنی کہ ساڈے ول دیکھیے، ساڈے تے کرم اور شفقت کیجئے۔ تو رائنا دے الفاظ نو اللہ نے ہمیشہ لئی اس واسطے ختم فرمایا کہ کوئی بدبخت اور کوئی شکی القلب میرے پیغمبر دی ذات دے بارے اپنے منہ نو بگاڑ کے اور اس لفظ دا غلط استعمال کر کے اپنے رب دے ہاں مجرم نہ بن جائے۔ اور اللہ رب العالمین نے انہاں لوگاں دی مذمت بیان فرمائی جڑے آپ دی بارگاہ دے اندر تا حاضر ہوندے سن، لیکن ادب دا کرینہ موجود نہیں سی۔ اللہ رب العالمین نے
اونا دی مذمت بیان فرمائیے اور جنہ میرے پاک نبی دا ادب و احترام کیتا ہے اللہ رب العالمین نے اونا دی فضیلت بھی بیان فرمائی ہے۔ دعا کرو اللہ جویں سانو عقیدہ سچا دیتا ہے اللہ نبی پاک دی عقیدت بھی نصیب فرما دے وے۔ تو اللہ رب العالمین نے اس آیت مبارکہ دے آخری حصے دے اندر آپ دے حقوق بیان فرمائے، فرمایا فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ رب العالمین نے میرے پیغمبر دا تذکرہ فرمایا۔ اللہ فرماندے نے اے ایمان والو جے تسی میرے نبی نال محبت دا دم بر دیو تے سن لو کامیابی کیویں ملے گی۔ میرے نبی کریم علیہ السلام دا امت تے پہلا حق کیے کہ میرے نبی پاک تے ایمان رکھیا جائے، آپ دی ذات گرامی تے اومیں ایمان رکھیا جائے جویں اللہ دے قرآن دا فیصلہ ہے۔ اللہ فرما رہے نے فَالَّذِينَ آمَنُوا بِهِ، جیڑے لوگ میرے پیغمبر تے ایمان لے کے اوندے نے، وَعَزَّرُوهُ، ایمان لے آن تو بعد میرے پاک نبی دا ادب و احترام کر دینے، وَنَصَرُوهُ، تے میرے نبی پاک دی مدد کر دینے۔ کی مانا اے جڑا میرے نبی پاک نو اللہ نے دین دیتا ہے، آپ دے دین نو کائنات دے اندر پہنچان واسطے میرے پاک نبی دی نصرت تائید فرمان دینے۔ اللہ رب العالمین نے فرمایا وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ، تے جڑا اللہ نے میرے پیغمبر نو نور دیتا ہے، نور تو مراد قد جاءکم نور و کتاب مبین، اے قرآن نور ہے، اے روشنی ہدایت، اے شمع ہدایت نام۔ اللہ فرماندے نے جڑا نور میرے نبی لے کے آئے اس نور دے پیچھے چل دینے، یعنی کتاب کریم نو اس قرآن نو اپنے لئی مشعل راہ بنا دینے۔ اللہ فرماندے نے سن لو او کون لوگ نے، اولئک هم المفلحون، او کامیاب لوگ نے، فلاح پان والے نے۔ میرے بھائی صرف میرے نبی دی ذات تے ایمان لے آنا ہی ضروری نہیں، میرے نبی پاک علیہ السلام تے ایمان لے آن تو بعد آپ دی عزت کرنی ہے، آپ دا احترام کرنا ہے، آپ دی ذات دا میرے بھائی ہر لحاظ دے نال حیا کرنا ہے۔ ادب کرنے والے نے میرے پاک نبی دا کس قدر ادب کیتا ہے، اللہ اکبر اللہ۔ میرے نبی کریم علیہ السلام دی ہر بات دا ادب کر کے دکھایا تے صحابہ نے میرے نبی دی ذات دا ہر ویلے احترام کر کے دکھایا تے صحابہ نے۔ اللہ اکبر اللہ۔ اے سورہ حجرات نا اللہ رب العالمین نے میرے نبی پاک دا ادب و احترام سکھایا ہے۔ اللہ اکبر اللہ۔ اج دے نوجواناں نو معاشرے دے اندر ہر بندے نو سورہ حجرات دے احکامات تے غور کرنا چاہیدا ہے۔ آؤ میرے بھائی چند آیات تواڈے سامنے دسنا چاہنا کہ میرے نبی پاک دا ادب و احترام کس قدر ضروری ہے۔ اللہ فرماندے نے اے ایمان والو میرے نبی دا پہلا ادب کی ہے، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، فرمایا اے ایمان والو میرے نبی تو آگے نہیں بڑھنا، میرے نبی تو آگے نہیں بڑھنا۔ اگر ایمان لانے کے بعد
میرے پیغمبر سے آگے بڑھو گے تو چاہے عمل کتنا بھی اچھا کیوں نہ ہو لیکن وہ عمل اللہ کے ہاں رائے گا جائے گا۔ حضرات گرامی بڑی عقیدت دے نال اللہ رب العالمین دے قرآن دی آیات تے غور فرمانا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، ایمان والو ہر معاملے دے اندر چاہے عبادت تجارت معاملات کوئی دین دا مسئلہ ہے خاندانی مسئلہ ہے، فرمایا کسے بھی پہلو دے اندر تسی میرے نبی تو آگے نہیں بڑھنا۔ اللہ اکبر اللہ، ایک تے ایدا مانا کی ہے میرے نبی پاک علیہ السلام دے زمانہ نبوت دے اندر صحابہ کرام سفر دی حالت دے اندر میرے نبی تو آگے نہیں بڑھیا کر دے سی، آپ دی سواری نو میرے نبی پاک تو آگے نہیں کیتا کر دے سی، میرے نبی کریم علیہ السلام نو سب تو پہلا مقدم رکھ دے سی، اور حق بھی اے ہوئی ہے نا۔ اللہ اکبر اللہ، ایدہ دوسرا معنی کی ہے میرے نبی پاک علیہ السلام نے جو دین دیتا ہے، جو آپ نے شریعت دیتی ہے، نہ اے دے اندر کمی کرنی ہے نہ زیادتی کرنی ہے۔ آپ علیہ السلام دے دین تو اگر آگے بڑھو گے عمل چاہے تواڈیاں نظراں چ لوگاں دیاں نظراں چ کنا بھی اچھا کیوں نہ ہوئے لیکن اللہ دی بارگاہ دے اندر بے ادب لکھے جاؤ گے، گستاخ لکھے جاؤ گے، تواڈے پہاڑاں جیسے اعمال بھی اللہ برباد فرمائے گا۔ مفسرین کرام نے فرمایا ہے کہ نبی پاک علیہ السلام دا زمانہ ہے، عید الاضحیٰ دا دینے تے کچھ لوگاں نے قربانی تا کرنی ہی سی، پر اینا نماز عید تو پہلا خطبہ عید تو پہلا اپنے جانور ذبح کر لے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا جاؤ اینا لوگاں نو جا کے دسو اے تواڈی قربانی نہیں، اے صرف گوشت ہے، تواڈے واسطے اے لذت دا سامان ہے، اے قربانی نہیں، اے دا اجر کوئی نہیں جے ملنا۔ تے اجر کیویں ملے گا؟ یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اجر تا ادو ہی ملنا سی جدوں میرے نبی پاک دے پیچھے چل کے عمل کر دے۔ اگے بڑھن دے نال عمل ضائع ہو جاندے نے، عبادتاں اللہ دے ہاں رائے گا کر دتیاں جاندیاں نے۔ ام المومنین عفیفہ کائنات حضرت عائشہ کہو رضی اللہ تعالی، صحیح البخاری دی روایت ہے کہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول 3 لوگ آ کے اپنے اپنے مسائل پہ رکھ دینے۔ ایک نے کیا کہ ساری زندگی مسلسل روزے رکھدا رہاں گا، اور ایک نے کیا کہ میں ساری رات عبادت گزار دیاں گا، اور ایک کہنے لگا میں ساری زندگی حالتے ایسے ہی حالت دے اندر نکاح نہیں کراں گا، شادی نہیں کراں گا، عبادت چی ساری زندگی گزار دیاں گا۔ میرے نبی پاک علیہ السلام نے اونا دی عبادت دی تعریف نہیں فرمائی، فرمایا دیکھو میں محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا نبی ہاں، میں دنیا دے اندر اپنی عورتاں دے حقوق بھی ادا کرنا، رات نو آرام بھی کرنا، قیام بھی کرنا، روزہ رکھنا بھی ہاں، روزہ چھوڑنا بھی ہاں۔ فمن راغب عن سنتی فلیس منی، جن میں محمد پیار نال کو وہ صلی اللہ علیہ وسلم دی سنت تو اگے بڑھن دی کوشش کی تھی، فرمایا او دے عمل ضائع کر دیتے جان گے۔ ادھر ویکھنا ذرا میرے بھائی، اسی کئی ایسے اعمال نیکی سمجھ کے کرنے آں، لیکن اسی غور کرنا ہے کہ اسی اپنی اس نیکی دے اندر، اپنی عبادت دے اندر، اپنی جناب دنیا دے اندر خوشیاں تے غمیاں دے اندر، اپنی دعاواں دے
اندر، اپنی نمازاں دے اندر اور اپنے خطبات دے اندر یا اپنی میرے بھائی دیگر دینی اللہ اکبر اللہ احکامات دے اندر کیا اسی دین دے تابع ہو کے چل رہے ہیں؟ اگر میرے بھائی ایک جملے دا بھی میرے بھائی کھاٹا وعدہ ہے تے اللہ دے ہاں او دی پکڑ ہو جائے گی۔ ادھر تکنا ذرا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے عبداللہ بن عمر، خدا را اے گل بڑی عقیدت دے نال سمجھیا جے ذرا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے تے انہاں دی مجلس دے اندر ایک اور شخص بھی بیٹھا ہے، اللہ اکبر اللہ، تے اچانک نو چھینک آئی تے میرے نبی دا فرمانے وَإِذَا عَطَسَ فَحَمِدَ اللَّهَ فَشَمِّتْهُ، جدوں تواڈے چوں کوئی بندہ چھینک لیندا ہے انہوں کی پڑھنا چاہیے ہے؟ بولو بولو، انہوں کی پڑھنا چاہیے ہے؟ الحمدللہ پڑھنا چاہیے ہے۔ اے بندہ جڑا ہے انہیں الحمدللہ تے پڑھیا ہے تے نال اگے کچھ الفاظ پڑھے جڑے نہ قرآن دے اندر نہ حدیث دے اندر نہ آپ دے صحابہ تو ثابت نہ میرے نبی پاک علیہ السلام دے فرمودات تو اس دی کوئی میرے بھائی دلیل اور مثال مل دیئے۔ حالانکہ ایک جملہ اچھا سی، اے دے اندر کوئی نفی تے قباحت نہیں سی، اے کہندا ہے الحمدللہ والسلام علی رسول اللہ، اے کہندا ہے تعریف اللہ دیئے تے سلام اللہ دے رسول تے، اے گل بالکل ٹھیک ہے۔ لیکن میرے نبی پاک نے ایتھے کی حکم دیتا ہے کہ جدوں چھینک آئے ادوں کی پڑھنا ہے؟ ادو الحمدللہ پڑھنا ہے۔ تے گل سمجھ لینی چاہیے دیئے میرے نبی پاک علیہ السلام دے دسے طریقے تو آگے بڑھنا نہ میرے نبی دی ذات نو پسند ہے، نہ ماں عائشہ نے پسند کیتا، نہ حضرت عبداللہ بن عمر نے پسند کیتا۔ حضرت عبداللہ بن عمر نے اپنا چہرہ او دیول متوجہ کیتا ہے۔ آپ فرماندے نے، حضرت فرماندے نے بھئی اے جملہ تے تیرا ٹھیک ہے پر اسی اللہ دے نبی کولوں جو سکھیا ہے او تے اے الفاظ نے الحمدللہ، یا ایک حدیث دے مطابق الحمدللہ علی کل حال ما کانا، اے الفاظ میرے نبی پاک تو ثابت نے۔ تے جیڑا میرے نبی پاک دے دسے جملیاں نو دعاواں نو چھوڑ کے آکھے کہ اے دعا دے اندر فلانے الفاظ بھی شامل کر لو، اے درود نماز والا ہو رہے، جنازے والا ہو رہے، اے دے چ سلام نہیں، اے تقاضے پورے نہیں کر رہا، اور دیگر معاملات دے اندر کمی و بیشی، میرے بھائی سن ذرا اللہ رب العالمین دا قرآن واضح طور تے پیا دس رہا ہے۔ اللہ فرماندے نے اگر تسی چاہندے ہو کہ تسی نبی پاک دے مؤدب بن جاؤ تے کسے معاملے چ بھی میرے نبی پاک تو آگے بڑھنا، اگر آگے بڑھو گے تو او دا انجام بڑا سخت ہے نا۔ اس واسطے نا میرے بھائی سنو ذرا بڑی عقیدت دے نال، کیا صحابہ کرام عربی دان نہیں سی؟ کیا صحابہ کرام فصاحت و بلاغت دے مالک نہیں سی؟ اللہ اکبر اللہ، جیڑی بات میرے نبی پاک تو ثابت نہیں ایویں میرے بھائی دنیا دے طور طریقے عمل دے کے انہوں کیوں اپنا لیندے ہو؟ اللہ اکبر اللہ، بڑی عقیدت دے نال عرض کرنا چاہنا، محمد کی جس دل میں الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی۔ صلی اللہ علیہ وسلم، محمد کی جس دل میں چاہت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی، اور کرے گا اطاعت نبی کی جو دل سے اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی۔ بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا
محمد سے جس کو عقیدت نہ ہوگی صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک علیہ السلام دی عقیدت دا حق کیے سمینا و آتانا سن کے گردن جھکا دیتی جائے فوری عمل کر لیا جائے نہ مشورے دی ضرورت ہے نہ کمی بیشی دی ضرورت ہے بارگاہ رسالت دے اندر ایک عربی آیا ایک عربی شخص آیا اندے وجود تے سفر دے آثار موجود نے میرے نبی کریم علیہ السلام نو کہن لگا اللہ دے نبی جی مینوں دین دے بارے اہم باتاں تے دس دے ہونا میرے نبی کریم علیہ السلام نے ارکان خمسہ دے بارے اور دیگر بنیادی باتاں میرے پاک نبی نے سکھائیاں اے سادہ جی طبیعت دا آدمی ہے اے رابی شخص ہے اے کہن لگا اللہ دے نبی جو تسی سکھا دیتا ہے لا ازید ھذا ولا انقص گواہ بن جاؤ میں اے دے اندر کمی بھی نہیں کراں گا اے دے اندر زیادتی بھی نہیں کراں گا اے گل کہہ کے واپس جا رہے آئے میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اوے میرے صحابہ دیکھو اگر اے بندہ اپنی گل تے پکا رہا تے اللہ قیامت دے دن انہوں جنت دے بالا خانیاں دا مہمان بنائے گا لا ازید ھذا ولا انقص میرے نبی پاک علیہ السلام دی ذات گرامی دا ادب و احترام کرنا چاہندے ہو تے آپ دے دین نو ہی کافی و شافی سمجھنا چاہیے اور جو دین دے اندر کمی و زیادتی کرے گا وہ اللہ دا مجرم ہے تے ایسے مجرمان دی سزا اللہ رب العالمین نے ایسی صورت دی دوسری آیت دے اندر فرمائی ہے اللہ فرمان گے انہاں نو شعور بھی نہیں ہوئے گا اسی انہاں نو جہنم دا ایندھن بنا دیاں گے اللہ فرما رہے نے ایمان والو دوسرا ادب کیے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اے ایمان والو تسی اپنیاں آوازاں نو نبی پاک دی آواز تو بلند کرنا اگر تسی اپنی آوازاں نو اور اپنے فرمودات نو اور اپنے اقوال نو اپنی آراء نو اپنے فیصلیاں نو اور اپنے علماء و مشائخ اور مفتیان دے قول نو میرے نبی دے فرمان تو ترجیح دے ہوگے اللہ رب العالمین نے فرمایا اندہ وبال کی ہوئے گا اللہ رب العالمین فرماندے نے جمیں تسی آپس دے اندر ایک دوسرے نال محوے کلام اندے ہو ایک دوسرے نال گفتگو کر دے ہو انج نہیں میرے نبی پاک علیہ السلام دے نال گفتگو کرندہ سلیقہ بھی اللہ رب العالمین نے سکھایا ہے آپ علیہ السلام دے بارے اللہ فرما رہے نے ایمان والو میرے نبی دی ذات دا آپ دی ہر بات دا دب و احترام کرنا ہے اللہ اکبر اللہ میرے نبی کریم علیہ السلام دے صحابہ نے اس آیت دے نازل ہون تو بعد اپنیاں زباناں نو بند کر لے آئے اپنے ہونٹاں نو سی لے آئے میرے نبی دی بارگاہ دے اندر کوئی صحابی با آواز بلند نہیں سی بولیا کردہ میرے نبی پاک دیکھ صحابی حضرت ثابت بن قیس کہو رضی اللہ تعالی انہاں دی آواز قدرتی بلند سی عالی صوت دے مالک سن جدوں ایک قرآن دی آیت نازل ہوئی کہ جنہ دیاں آوازاں میرے نبی پاک دی آواز مبارک تو ندائے اطہر تو بلند ہوندی ہے انہاں نو اپنے عمال دی فکر کرنی چاہی دیئے انہاں دے عمال ضائع کر دیتے جان گے تے اے جڑا ثابت بن قیس ہے نا انہوں کوئی چیز بھی چنگی نہیں لگ دی اپنے گھر دے اندر ہی اپنے آپ نو بند کر لیندہ ہے اللہ اکبر اللہ رو رو کے نام راتاں پیاں گزر دیاں نے
دن بھی پریشانی دے اندر گزردا ہے. جدوں مسلسل 3-4 دن گزرے میرے نبی کریم علیہ السلام دے صحابہ نے اطلاعاں دتیاں. اللہ دے نبی ثابت نے تے اے گلاں اپنے دل تے لا لیاں نے. او کہندا ہے میری آواز اکثر نبی پاک دی مجلس تو بلند ہوندی سی, میرے اعمال اکارت کر دیتے گئے, میں تے ہلاکت دے اندر پہنچ چکے ہاں. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا جاؤ میرے ثابت نو بلا کے لے آؤ. جناب ثابت بن قیس نو بلایا گیا. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اوے میرے ثابت اے تواڈے بارے ایتاں نہیں, اللہ نے نبی دے صحابہ دے بارے ایتاں کیڑیاں اتاریاں. ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم. اللہ فرماندے نے اے او میرے نبی دے صحابہ نے, او پاک باز جماعت نے جڑے میرے نبی پاک دی ندائے مبارک دا, آپ دی بات دا, آپ دی آواز دا احترام کر دینے. آپ نے فرمایا اوے میرے ثابت اے آیت تیرے بارے نہیں, تو کیوں اے گلاں دل تے لا لیاں نے, تیرے بارے کیڑی آیت اللہ رب العالمین نے صحابہ دا امتحان لیا. اے جان بوجھ کہ نہیں انہاں دی آواز میرے نبی تو بلند ہوندی. اللہ رب العالمین نے فرمایا میں انہاں دے دلاں دا امتحان لے آئے, انہاں دے دل دے اندر واقعتاً ادب رسول موجود ہے, احترام رسول صلی اللہ علیہ وسلم موجود ہے. اللہ فرماندے نے انہاں نو بشارت سنا دیو لہم مغفرۃ, انہاں واسطے مغفرت بھی ہے, واجر عظیم, اجر عظیم دی بھی بشارت ہے. تے جڑے لوگ جان بوجھ کے میرے نبی دی بارگاہ دے اندر آپ دی عزت و توقیر دا خیال نہیں سی رکھ دے, اللہ رب العالمین نے انہاں دا تذکرہ فرمایا. اللہ فرماندے نے ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون. اے او بدبخت لوگ نے بنی تمیم قبیلہ 70 یا 80 بندے میرے نبی پاک علیہ السلام دے کول آئے. اے قبیلہ اپنے آپ نو بڑا رئیس سمجھدا سی, بڑا سردار سمجھدا سی. انہاں دے وچوں اکثر جوان بڑے عربی دان سی, بڑے فصیح و بلیغ سی نا, انہاں دے اندر سرداری بھی موجود سی. اے قبیلہ اپنے تکبر دے اندر سی, اپنے گمنڈ دے اندر سی کہ سانو نبی پاک دے دروازے تے پروٹوکول ملے گا, اسی نبی پاک دا انتظار نہیں کران گے. اے آئے میرے نبی پاک علیہ السلام دی ملاقات واسطے حاضر ہوئے تے آ کر کے نا میرے نبی پاک دے در دولت تے آ کے انہاں نے نازیبا کلمات کہنا شروع کر دیتے, گستاخانہ بول میرے نبی پاک دے بارے بول دینے. اللہ نو پسند نہیں آئے, حالانکہ ایک ہی کہندے نے یا محمد اخرج علینا, یا محمد اخرج علینا صلی اللہ علیہ وسلم, اے محمد کہو صلی اللہ علیہ وسلم آؤ ساڈے وال آؤ, ساڈی بات سنو, ساڈے وال جلدی نال آؤ. اخرج علینا دا مطلب کی ہے جویں اسی ایک گھر دے اندر جائیے دستک دینے آ, پھر دستک دینے آ, بار بار دستک دینے آ, پھر اسی منہ بولنے آ کہ فلانے تو باہر نہیں آ رہا. اے انداز اچھا نہیں. میرے نبی پاک دے بارے بنی تمیم دے جڑے رئیس سی نا انہاں اگے بڑھ کے آواز دتی تے میرے نبی دے بوئے تے آپ دے در دولت تے اللہ نو آواز بلند ہونا بھی پسند نہ آئی. اللہ فرماندے نے جڑے میرے نبی پاک دے حجریاں دے کول آ کے اچھی بول دے نے, آوازاں بلند کر دینے, فرمایا بڑے بے سمجھ تے بے عقل لوگ نے.
انہاں تو بے عقل بڑا کون ہو سکتا ہے، انہاں نو خیال ہی نہیں۔ تے میرے نبی پاک علیہ السلام مفسرین نے لکھے آئے آپ علیہ السلام اس وقت نہ آرام فرما رہے سی، میرے نبی کریم علیہ السلام کیلولا فرما رہے سی۔ انہاں بنی تمیم دے لوگاں نے اپنی سرداری دے گمنڈ دے اندر میرے نبی پاک نو آوازاں دینیاں شروع کر دیتیاں۔ اللہ نو اے انداز پسند نہ آیا۔ اللہ فرماندے نے بڑے بے عقل لوگ نے، بڑے بے سمجھ لوگ نے۔ اللہ فرماندے نے تے اگلی گل وَلَوْ أَنَّهُمْ صَبَرُوا لَكَانَ خَيْرًا لَهُمْ، اگر تھوڑا جہا صبر کر لیندے انہاں واسطے بڑیاں بلائیاں ہونیاں سی، بڑیاں خیراں ہونیاں سی۔ میرے نبی پاک نے تا پھر بھی انہاں دی عزت کیتی ہے۔ میں رب دے ہاں انہاں دا تذکرہ اچھے الفاظ دے ہونا سی، اور تھوڑا جہا صبر کر دے تے اللہ ہو سکتا ہے کہ ایسے ادب دی وجہ تو سارے دی بخشش دا سامان کر دینا، لیکن تھوڑی جی بے ادبی آئی، رب کائنات نے آپ دی ذات دا ادب و احترام دا کس قدر خیال رکھے آئے۔ اس واسطے نا میرے بھائی، میرے نبی کریم علیہ السلام دی ذات دا ادب و احترام کس قدر ضروری ہے۔ اللہ اکبر، اللہ تے ادب کرنے والے نے میرے نبی دی آواز دا بھی ادب و احترام کیتا ہے، ادب کرنے والے نے میرے نبی دی گفتگو دا بھی ادب و احترام کیتا ہے۔ میں قربان جاواں، ادب کرنے والے نے میرے نبی پاک دی ذات دا بھی ادب و احترام کیتا ہے۔ میں قربان جاواں کیڑے کیڑے واقعات دساں، ادب کرنے والے نے میرے نبی پاک دی نیند دا بھی ادب و احترام کیتا ہے۔ ادب کرنے والے نے میرے نبی دے مدینے دا بھی احترام کیتا ہے۔ ادب کرنے والے نے میرے نبی دے دفینے دا بھی ادب کیتا ہے۔ میرے نبی دے روضہ پاک دی جالی دا بھی ادب و احترام کیتا ہے۔ اللہ اکبر، اللہ محدثین فرماندے نے اسی نبی پاک دے شہر دے اندر نبی پاک دے روضہ اطہر دی جالی دے قریب اپنی آواز بند کر لیندے، اپنے ہونٹاں نو سی لیندے۔ اللہ اکبر، اللہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جڑے بڑے عالی صوت دے مالک سی نا، جنہ دی آواز دے نال میرے بھائی مسجد گونج جاندی سی نا، آپ مسجد دے اندر با آوازیں بلند قرآن دی تلاوت بھی کیتا کر دے سی۔ جدوں جناب عمر بن خطاب نے ایک قرآن دی آیت سنی، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اوے ایمان والو نبی پاک دا اس قدر ادب و احترام کرنا ہے کہ آپ دی موجودگی دے اندر تہاڈیاں آوازاں بلند نہیں ہونیاں چاہیدیاں۔ میں قربان جاواں حضرت عمر نے اپنے ہونٹاں نو سی لے آئے تے کئی مرتبہ حضرت عمر بن خطاب مراد رسول نا، جن کولوں میرے نبی پاک مشورہ لیا کر دے سی، میرے نبی کریم دے سامنے اس قدر آہستہ بول دے کہ میرے پاک نبی نو جناب عمر دیاں گلاں ان حماق دے نال سننیاں پیندیاں، تے آپ نے کئی مرتبہ جناب عمر نو اپنی بات دہران دا بھی حکم دیتا ہے۔ صحابہ کرام نے اس قدر ادب کر کے دکھایا ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے کس قدر ادب کر کے دکھایا ہے۔ ادھر صلح حدیبیہ دیاں شرائط لکھیاں جا رہیاں نے، اے کون علی ہے، میرے نبی پاک دا ویر ہے، میرے نبی پاک علیہ السلام دا وزیر ہے۔ میرے نبی کریم علیہ السلام نے کس قدر محبت فرمائی، میرے نبی کریم علیہ السلام نے اپنی دستاویزات لکھن دا حکم جناب علی المرتضیٰ نو فرمایا۔ پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک دے مٹھڑے بول لکھی جا رہے نے۔ اللہ اکبر، اللہ میرے آقا فرماندے نے اے میرے علی لکھنا من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے تحریر اور اے خط جڑا ہے، اے دستاویز جڑی ہے، اے محمد
نہیں پہ بول دے کہو صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول محمد دے والوں لکھی جا رہی ہے صلی اللہ علیہ وسلم اے جڑا مشرکین دا جڑا سفیر ہے نا اے کہندا ہے اللہ دے نبی اے گل سانو بارے نہیں اسی تانوں محمد الرسول اللہ تے منیا ہی نہیں اس واسطے اسیں اے لفظ پسند نہیں کردے میرے نبی کریم علیہ السلام مسکرائے آپ نے صلح دی طرف دل مائل فرمایا آپ فرماندے نے چل میرے علی اے محمد الرسول اللہ مٹا دے تے محمد بن عبداللہ لکھ دے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ جرت و بہادری دے مالک فرمایا اے اللہ دے نبی میرے ہاتھ محمد الرسول اللہ لکھتا سکتے نے پر میرے نبی دا عزت والا نام مٹا نہیں سکتے اس قدر ادب و احترام کر کے دکھایا ہے میرے بھائی سنیا جے ذرا اے جڑا انہاں دا سفیر ہے نا قریش دا سفیر اے میرے نبی پاک دے نال مذاکرات کرن نہیں آیا انہاں دا طریقہ کی سی نا اے سفیر دا بعض بندیاں دی عادت ہوندی ہے نا کسے نو مخاطب کرنا ہوئے ان دی ران تے ہاتھ رکھ دینے یا کندیاں تے ہاتھ رکھ دینے یا ہتھاں نو ہلا کے مخاطب کر دینے اللہ اکبر اللہ اے جڑا عروہ بن مسعود سقفی نام یا سہیل بن عمر ایک سفیر بن کے آئے تے ایک گل گل دے نال جڑا مشرکین دا سفیر ہے میرے نبی پاک دی لحیہ مبارک نو آپ دی داڑھی مبارک نو اپنا ناپاک ہاتھ لاندا ہے اللہ اکبر اللہ حالانکہ میرے نبی دیاں گلاں دھیان دے نال سن رہے سی اے میرے نبی پاک دی لحیہ مبارک نو اپنے ناپاک ہاتھ لاندا ہے حضرت مغیرہ بن شعبہ تا اے سکا چچا ہے حضرت مغیرہ بن شعبہ کہن لگے پاویں تو میرا چچا ہے ایک گل سن لے میں تینوں بار بار پہ وینا تو اللہ دے نبی جی دے نال گفتگو کر دیاں اپنا ناپاک ہاتھ نبی پاک دی داڑھی مبارک تے لانا ہے اگر تیرا ناپاک ہاتھ ہن میرے نبی پاک دی لحیہ مبارک والا آیا میں چچا سمجھ کے تیری عزت تے حیا نہیں کراں گا بلکہ نبی دا گستاخ سمجھ کے تیرے ہاتھ قلم کر دیاں گا اے جی ادب و احترام اپنی ذات دے نالوں بڑھ کے اپنی بات دے نالوں بڑھ کے اپنے رشتہ داری دے نالوں بڑھ کے ادب و احترام کر کے دکھایا ہے اور اے ہوئی جڑا عروہ بن مسعود سقفی ہے اے سفیر بن کے آیا میرے نبی پاک دے صحابہ دیاں اے محبتاں نوٹ کردا ہے اللہ اکبر اللہ محبتاں نوٹ کر کے نا جدوں واپس جاندا ہے قریشیاں دے کول تے کہندا کی اوے قریشیوں تسی مینوں بڑی جگہ تے موقع دتیا میں سفیر بن کے گیا تسی مینوں کیسر دے ولے بھیجیا میں اوتھے بھی تہاڈا سفیر بن کے گیا تسی مینوں کسرا دے اندر بھیجیا میں اوتھے بھی تہاڈا سفیر بن کے گیا میں روم دے اندر گیا اوتھے بھی تہاڈی سفارت کر کے آیا میں ایران دے اندر بھی تہاڈا سفیر بنیا میں بڑے بڑے سلاطین نو دیکھے آئے میں بڑے بادشاہاں نو دیکھے آئے بڑے بڑے رؤساء نو دیکھے آئے پر اج جو میں ویکھے آئے اج تک میرے مشاہدے دے اندر میرے تجربے دے اندر انج دی بات نہیں آئی اے کہندے نے بھئی توں کی ویکھ آیا ہے کوئی 10ویں تا صحیح نہ تو ویکھیا کی ہے اے کہندا ہے جس نبی اقدس دا میں تذکرہ سنیا سی جنہاں دیاں میں زیارتاں کیتیاں نے واقعی انہاں دے اصحاب اس قدر محبت کرنے والے نے او آپ دی آوازاں تو اپنی آواز بلند نہیں کر دیں میرے نبی پاک ایک حکم فرمان دے نے سارے نبی پاک دے بلاوے تے لپک پیندے نے میرے نبی دی اطاعت دا اس قدر عالم ہے اے عروہ کہندا ہے او قریشیوں میں تانوں کی دساں اللہ دے نبی دا احترام او دے شاگرد صحابہ انہاں کر دے نے اگر او شخص اپنا جنابے والا لعاب منہ نکال دائے تے صحابہ اپنی تلیاں بچھا دیندے نے اپنے سینیاں تے اپنے رخاں تے مل لیندے نے اللہ اکبر اللہ اگر او وضو کر دینے تے اپنے
وضو دے جڑے نبی پاک دے قطرات تھی نا انہاں نوں تبرک سمجھ دینے، انہاں نوں لینا اپنے لئی سعادت سمجھ دینے نا۔ اللہ اکبر اللہ۔ تے بزرگاں بڑی پیاری ترجمانی کیتی ہے، کہے عروہ سقفی قریشان جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا۔ اے کہندا ہے میں بڑے بڑے بادشاہاں نو ملیاں، بڑیاں بڑیاں بادشاہیاں ویکھیاں نے، پر جویں دا ادب و احترام محمد دے صحابہ کردے نے انج دا ادب و احترام بڑے بڑے سلاطین دا بھی میں نہیں دیکھیا۔ کہو صلی اللہ علیہ وسلم۔ کہے عروہ سقفی قریشان جا کے میں شاہاں دے شاہی درباراں ڈٹھا، زمانے چ انج دی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں ڈٹھا۔ صلی اللہ علیہ وسلم تو کی ویکھیا ہے؟ اے کہندا ہے میں آپ اکھی ویکھے آئے وضو قطرے گردے تے نس نس کے پکڑن، وضو قطرے گردے تے بھج بھج کے پکڑن، محبت نال مل دے رخساراں نو ڈٹھا، گرے ایک وی لب دی چھٹ نہ زمین اتے، میں ایسا کدرے بھی نظارہ نہیں ڈٹھا۔ ان ادب کیتا ہے صحابہ نے، اللہ دی قسم میرے نبی دے صحابہ نے میرے نبی دی چال دا بھی ادب کیتا ہے، میرے نبی پاک دی نماز دا بھی ادب کیتا ہے، میرے نبی پاک دے صحابہ نے آپ دے شہر مدینے دا بھی ادب کیتا ہے، میرے نبی پاک علیہ السلام دی مسجد دا بھی ادب کیتا ہے، میرے نبی پاک دا نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم دا ادب کیتا ہے۔ اور جدوں بھی میرے نبی پاک دا نام نامی آئے، اسم گرامی آئے، عقیدت دے نال میرے نبی دا نام بولیا کرو نا۔ اور اکثر جڑے خطبہ جنہاں دا میں واز سننا وہ اپنے واز دے اندر ایک گل کہندے نے، سرکار نے فرمایا، حضور نے یوں فرمایا، سرکار کہنا حضور کہنا، اے بھی بے ادبی دا پہلو ہے۔ میرے نبی پاک جیسی اس کائنات دے اندر سرکار نہیں، میرے حضور جیسی کسے دی جناب نہیں۔ ہاں اگر کوئی میرے نبی دی بات پہنچاندا ہے صرف آپ دی ذات واسطے لفظ سرکار بولدا ہے اور لفظ حضور بولدا ہے، او نبی پاک دی بے ادبی دا محاذرہ کردا ہے۔ اس واسطے نا میرے نبی پاک دا نام نامی لینا ہے تے ادب و احترام دے نال لینا ہے۔ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے آپ دے خوشبوواں والے پسینے دا بھی احترام کیتا ہے، میرے نبی پاک دے اصحاب نے آپ دی آل دا بھی احترام کیتا ہے، میرے نبی دے صحابہ نے آپ دی سواری دا بھی ادب کیتا ہے۔ کنا کو ادب کیتا ہے؟ لو گل مکا دیواں نبی دے گھروں ایک دلیل دے کے، نبی پاک دا ادب و احترام کس قدر عالی ہے۔ اللہ اکبر اللہ۔ میری اور تواڈی ماں ام المؤمنین سیدہ حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا ابو سفیان دی بیٹی ہے، سیدنا معاویہ دی بہن ہے، میرے نبی پاک دی وفادار بیوی سیدہ ام حبیبہ، آپ انہوں ام حبیبہ نو سیدہ رملہ بھی کیا کر دے زی۔ حضرت ام حبیبہ نے کس قدر میرے نبی دا احترام کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ بیٹیاں والے ہو جان دے ہو کہ بیٹیاں نو بابل دیان تے کنیاں خوشیاں ہوندیاں نے نام۔ ابو سفیان اجے مسلمان نہیں ہویا، چل دیاں مکہ و مدینے آیا، اپنی دی ملاقات لئی آیا، اپنی بیٹی دی زیارت ملاقات لئی آیا۔ اللہ اکبر اللہ۔ تے سیدہ ام حبیبہ نے اپنے باپ دا استقبال کیتا تے اے ابو سفیان مشرک ہے تے جان دیو انما المشرکون نجس،
مشرک پلید ہوندا ہے نا، اے ابو سفیان میرے نبی دے نبوت والے بستر تے بہن لگا تے سیدہ ام حبیبہ نے انج کر کے نا چادر میرے نبی پاک دا بستر مبارک، آپ دی ردائے مبارک جڑی بستر مبارک تے سی نا، اللہ اکبر اللہ، انہوں اٹھا لیا، انہوں لپیٹ لیا۔ ابو سفیان دے دل دے اندر خیال آیا میں دوروں سفر کر کے آیا، شاید اے بستر میرے لئی مناسب نہیں سی، میری بیٹی کوئی اچھا بستر بچھائے گی۔ سیدہ ام حبیبہ نے نبی پاک دا نبوت والا مبارک تے متطہر بستر اٹھا لیا تے آ فرماندیاں نے ابا جی تشریف رکھو بیٹھ جاؤ۔ ابو سفیان دے دل تے اے بات گزری، کہندا ہے نی بیٹی گل سمجھ نہیں آئی، اے تو بستر اٹھون دی وجہ کی ہے، کیا اے بستر میرے قابل نہیں یا میں اس بستر تے بیٹھن دے قابل نہیں؟ تے ماں حبیبہ دی عظمتوں میں قربان جاواں، حضرت ام حبیبہ سیدہ رملہ فرماندیاں نے اے میرے ابا جی تسی میرے چاہے باپ ہو نا، اے بستر بھی پاک ہے، بستر والا بھی پاک ہے، ابا جی تسی نہ پاک ہو تے جڑا نہ پاک بندہ ہے او پاک بستر تے بیٹھ سکدا؟ او پاک بستر تے نہیں بیٹھ سکدا۔ میرے نبی پاک دیاں بیویاں پاک نے، پاک بستر تے سونے والیاں ازواج مطہرات پاک نے، ایتھے نبی پاک دے کروں بستر دا اینا ادب ہو رہا ہے، آپ دی سواری دا اینا ادب ہو رہا ہے، میرے نبی پاک دے حجریاں دا اینا ادب ہو رہا ہے، آپ دی نیند دا اینا ادب ہو رہا ہے۔ اور ایک گل یاد رکھے آجے، اگر معاشرے دے اندر عزت چاندے ہو، وقار چاندے ہو، میرے نبی دی عزت دے اندر ہی کائنات دی عزت ہے، میرے نبی دے صحابہ نو عزت ملی ہے، میرے پیغمبر علیہ السلام دی عزت کر کے ملی ہے۔ اس واسطے دارین دی کامیابی چاندے ہو تے نبی پاک دا ادب و احترام دلوں بجانوں کرنا ضروری ہے۔ اللہ میرا تہاڈا خاتمہ ایمان تے فرمائے، آپ دی ہر بات دا، آپ دی ذات، آپ دی بات اور آپ دے ہر قول و فعل دا ادب و احترام کرن دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب